سمندر دی جہنم میں جان یا اگلی جہنم میں جان، گان دا موتر نہیں گوبر بھی کھاون ہندو، سمجھ آئی نا بات۔ انہاں وچوں کوئی ایسا پائلٹ نہیں ہوئے گا قیامت تک جڑا ایک منٹ وچ پاکستان دے ایتھے تا منہ بھی نہیں نہ کرنا، ویسے جڑے کوئی ٹٹو مٹو ہیں انہاں دے جہاز ڈاوے، قیامت تک کوئی ایک منٹ وچ 5 جہاز ڈائے گا، محمد عربی دا غلام ہوئے گا، تے قیامت تک جے 60 لاکھ جنازے کوئی آئے گا وہ بھی محمد عربی دا غلام۔ ایم عالم شادی نہیں کیتی، اے ہیرو دیا بچے نو پڑھاؤ نا۔ جدو بنگلہ دیش علیحدہ ہویا تو ایم عالم کیا میں شادی ادو کرنی جدو پاکستان تے بنگلہ دیش کٹھے ہو جان، ایسے حالت دنیا تو چلا گیا۔ ہاں جی، اے ہیرو ہے قوم دا، بلے مارن والا ہیرو نہیں ہوندا۔ ہاں جی، اے ہیرو ہے، دسو قوم نو ایک منٹ جو یا سانو ٹی وی تے بلاؤ اسی دسیے کنے کنے ٹینک تھلے سر دیتا، ہندوؤں کیوں نہیں دیتا، امریکیاں کیوں نہیں دیتا، محمد عربی دے شیراں ٹینک تھلے کیوں سر دیتا، کیڑی شے ویکھ کیوں نہ سر دیتا۔ اے گلاں ٹی ویاں تے کراؤ، نہ مذاکرے کرن دی لوڑ ہے کہ ہماری چونکہ ایسے تھا تو 65 میں ایسے تھا تو 71 میں ایسے تھا تو 74 میں ایسے تھا 73 میں ایسے تھا تو 2000 میں ایسے تھا۔ چبڑو یہ سارے چبڑن یہودوں نے سارا دے جنٹن جیڑے ٹی ویاں تے بہ کے اپنے ملک دے خلاف بک بک کرنے۔ ہاں جی، غدار نے کدی کہندے ساڈی فوج انجے تے کدی کہندے پولیس انجے تے کدی کہندے ساڈا ملک انجے تے کدی کہندے ایتھے تیل مہنگا ہے تے کدی کہندے بجلی مہنگی، یہ سارے بک بکارے کردے نے یہودوں نے سارے کو پہ۔ ہاں جتھے کھاندے بہ کے اوتے انہاں نو ٹورو ایک بار انڈیا سارے نو، نہیں تو مینوں دیو ڈنڈا میں سارے نو چکاں ایتھوں سارے سبحان اللہ۔ میں فوجیاں نو کہندا ہوندا جی ایچ کیو چ میری ایک تقریر کرا دیو جے فوجی بغیر اسلحے تو نہ نسے نا گل کرو، انہاں پیدل جا سری نگر چڑھنا ہے کڑا تہاڈی نکلو سری نگر انہاں اسی دن خالی کر دینا ہے۔ جی ایچ کیو تو انہاں نس انہاں ویکھنا ہی ادو ہے جدو سری نگر انہاں جھنڈا جا کے لا دینا ہے جناب۔ میں سچی یہ گل کر رہا ہوں، ایک میری تقریر کراؤ صحیح، انہاں دریاواں بھی کڑا راہ دے دو دریائے جہلم ہٹو اسی کدھر جا، او کہندے جناب اسی جان دے جاؤ جاؤ نکل جاؤ نکل، پہاڑاں نو بھی کہنا تھلے ہوئے اسی اوتے نکلنا تھلے ہو تو پہاڑاں نہیں لمیا پی جانا، لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ جناب تسی بھی لنگ جاؤ۔ اگے کوئی شیر آیا تو انہوں نے کہا ہٹ اسی کتنے جا رہے ہیں، ہاں جاؤ جی میں بھی تواڈے نال چلو۔ تانوں اسلام دی پاور دا پتہ ہی کوئی نہیں۔ ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب، سکھاتی نہیں مسلمان کو غلامی کی آداب۔ اس واسطے ہاں جی ہاں ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب، سکھاتی نہیں مسلمان کو غلامی کی آداب۔ کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضامند اور تعویل مسائل کو بناتے ہیں بہانہ، اور چشم آدم سے چھپاتے ہیں مقامات بلند۔ اے کتنا بڑا مقام ہے جی، ایک منٹ 5 جہاز سٹ دینا، چشم آدم سے چھپاتے ہیں مقامات بلند، کرتے ہیں روح کو خابیدہ اور بدن کو بیدار۔ جی اے گل ہے ایم عالم جدو گئے نا، اگلی بھی گل کر جاواں، توجہ ضیاء الحق دی زنانی سی نا، انہیں ایم عالم نو کیا ایئر مارشل انور شمیم، انہاں دوہاں دی زنانیاں نے کیا ایم عالم نو کہ جہاز لے جا کراچی تو میک اپ دا سامان لیا، انہیں کہا میں قوم دا سرمایہ انج نہیں خرچ کر سکتا۔ اے جڑا سی نا اللہ دین دا کہندا سی میرے کو کوئی اللہ دین دا چراغ ہے میں پاکستان ٹھیک کر دیواں، میں کہا جلیا اسلام تے وڈی کیڑی پاور ہے، تو اللہ دین دے چراغ کی کر سکدا۔ عمر بن عبدالعزیز مسیتیوں چل کے گھر گئے سن تے اسلام نافذ ہو چکے سی، ایتھے اللہ دیناں دی چراغاں دی لوڑ نہیں رہ جاندی۔ یہی بکواس کردا سی نا ضیاء الحق، کہندا میں ملک دے حالات کیوں ٹھیک کر دیواں، میرے کو اللہ دین دا چراغ ہے۔ میں کہا تیرے کو منافقت ہے، چراغ ہوندا تے 2 سال وچ عمر بن عبدالعزیز دور عمر واپس لے آیا۔ ہاں تو 11 سال ایک اسلام دا کم نہ کر سکیا، چلیا ایک دن میں سارے مسئلے ٹھیک ہو جاندے ہوے محمد عربی دا غلام۔ انہیں جناب ضیاء الحق نے انہوں ریٹائر کر دیتا ایم عالم زبردستی، انہیں کہا تو میری زنانی دی گل نہیں مننی۔ اے بھی نال کارنامہ ہے ضیاء الحق دا جڑا بڑا کہندے امیر المومنین سی۔ بہرحال اے تے ایک دوسرا موضوع ہے، میں اس تے بیاباس ہی نہیں کرنا چاہتا، انہیں جڑے کارنامے سر انجام دیتے ہیں۔ ایم عالم جب 1978 گیا نا کراچی خطاب کرن تے نوجوان ہے منڈے جویں آج انہوں نے کسی نے سوال کر دیتا ہے ایم عالم کو، جی اے جھوٹ ہے 1 منٹ بعد سے جنگی جہاز کیویں ڈایا،
ਇਹ ਕੋਈ ਹਲਵਾ ਸੀ ਭਾਈ ਮੂੰਹ 'ਚ 1 ਮਿੰਟ 'ਚ 5 ਨਿਵਾਲੇ ਮੂੰਹ 'ਚ ਨਹੀਂ ਪੈਂਦੇ ਹਲਵੇ ਦੇ, ਤੇ ਤੁਸੀਂ 5 ਜਹਾਜ਼ ਢਾ ਦਿੱਤੇ, ਉਹ ਵੀ ਜੰਗੀ ਜਿਹੜੇ ਸ਼ੂਟ ਇੰਜ ਪੜਦੇ ਨੇ ਤੇ ਇੰਜ ਪੜਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ 1 ਮਿੰਟ 'ਚ 5 ਜਹਾਜ਼ ਕहीं ਢਾਏ। ਲੱਖਾਂ ਸਲਾਮ ਹੋਇਆ ਮੈਂ मालूम, तो शुक्र है 10 गया मैं केड़ी पा, वरना तू कहना मैं चूंकि बहुत बड़ा ऐसे था तो मुझे चूंकि तरबियत ऐसी हुई थी तो चूंकि ऐसे हुआ था, चूंकि ऐसे हुआ था। मैं मालूम सच्ची गल की थी। उन्हें कहा जब मैं जहाज लैके उड़िया ना तो मैं अपनी अख नाल वेख्या अल्लाह दे फरिश्ते मेरी मदद वास्ते आ रहे। उन्हें कहा मेरा तो ना ही होया, फरिश्ते ने इंज इंज किया तो गए उड़ गए उधर। कोई चले तो सही ना यार जहाज लैके, जे फरिश्ते ना आन तो फिर गल करना। हाँ जी क्यों जनाब, कोई जहाज लैके चलो तो सही ना श्रीनगर वाल, बड़ी हो गई चल पवो आ रहे हैं। मोदी बेचारे की क्या हैसियत है, ट्रंप जिन्होंने अपनी धी की गैरत का नहीं पता उन्हें सानू गैरत सिखाड़ी। वो तो मैं गल्लां ही नहीं करता बहुत सारियां, चूंकि साढ़े बच्चे हयादार हैं तो प्यो पुत्रां दे दरम्यान कुछ ना कुछ पर्दे रहने चाहिए गल्लां विच। असी लखां गल्लां इहो जिहियां नहीं बयान करते जिहड़े सानू पता हैं कि जो कुछ यूरोप विच होंदा है, जो कुछ यूरोपी गंदे हैं, जितने गलीज हैं, जितने ये तो सिर्फ बंदर खिंजीर इस वास्ते नहीं बन रहा है कि मेरे आका दी वजह है बस। हाँ हुजूर दी रहमत लिल आलमीन, हाँ जी ये हुजूर दी वजह है। हो ना ये फूल तो बुलबुल का तरन्नुम भी ना हो, ये न साकी हो तो फिर मैं भी ना हो, खुम भी ना हो, और बज़्म तौहीद भी दुनिया में ना हो, तुम भी ना हो। खैमा अफलाक का इस्तादा इसी नाम से है, और नबज़ हस्ती तपश आमादा इसी नाम से है। दश्त में कोसार में मैदान में है, बाहर में मौज की आगोश में तूफान में है, चीन के शहर मराकश के बयाबान में है, और पोशीदा मुसलमान के ईमान में है। हुजूर देना, हुजूर नाल प्यार करना है, अन्नेवाह प्यार करना, बगैर सोचे समझे प्यार करना। जब हुजूर दी गल आवे मोमिन दा सीना दसे, उदा अमल दसे, आशिक रसूल जा रहा है। पुछ पुछ के हुजूर नाल प्यार नहीं करना। लो जी मैं इतनी लंबी तुहाडे नाल गुफ्तगू कर छड़ी, बहुत लंबी हो गई, तो वैसे तुहाडी तबीयत इंज भी है कि मैं सारी रात भी लगा रहा ना, तो मैनू पता तो नहीं मैं करनी नहीं, वैसे तुहाडे नाल गल कर रहे ताकि दुनिया ते बैठे हुए जेड़े इंटरनेट ते सुन रहे हैं ना बच्चे, कितने सुन रहे हैं? 300-400 बंदा जेड़ा सुन रहा ना पूरी दुनिया ते इस वेले भी बह के। हाँ जी पता नहीं केड़ा कि बेचारे उन्होंने सौण का टाइम है, अपने काम का टाइम है, फिर भी वो सुन रहे हैं। तो उन्होंने मैं दसना ये चाहता भाई शेरो तुसी उत्थे तकड़े रहो, असी इत्थे तकड़े हैं। और दुनिया नूं ये दस देवो कि तारीख लब्बैक या रसूलुल्लाह दा जेड़ा काम शुरू है ना, इकबाल कह गया कि निकल कर सहारा से जिसने रूमा की सल्तनत को उलट दिया था। इस्लाम 2 सुपर पावर जिन्हें ढाइयां सन ना, इकबाल कहता सुना है ये कुदसियों से मैंने कि वो शेर फिर होशियार हो। इकबाल कहता फरिश्ते कह रहे सन फिर मुसलमान आना है, हाँ तो फिर आना है, फिर ट्रंप नूं पता लगना है भाई ओ ये की बन गई। ओ हाँ सुना है ये कुछ फरिश्तियों को, इकबाल कहता मैं सुना कि वो शेर फिर होशियार होगा, और वो शेर इस वक्त जो होशियार हो रहा है वो तारीख लब्बैक या रसूलुल्लाह के पलट। तो जो किसी बंदे का सारा फोन आना होवे सारी रात लोग जागते रहते हैं, अच्छा जी इस टाइम उन्होंने मुझे टाइम दिया, तो तुहानू ये पता नहीं जदों अजान होंदी उस वेले उठना पैंदा, फोन वास्ते सारी रात जागते रहते हो कि मेरे रिश्तेदार जर्मनी में रहता है उसने मुझे 2 बजे फोन करना है, 2 बजे तुहानू जाग आ जाती, तो यार अजान वेले भी कभी जाग आई तुहानू, वो तुहानू नहीं पता किदा ऐलान होंदा है। बस करो बड़ी हो गई, मस्जिद भर दो। सब तो बदमजमा नूं एको एतराज है सुनिया ते नमाज़ा नहीं पढ़ते, तुसी ये धब्बा धो ही देव जरा सारे। हाँ जी उन्होंने यही मान करते जी सुनी नमाज़ा नहीं पढ़ते, तुसी पढ़ के दसो शौक तेरा अगर न हो मेरी नमाज का इमाम, मेरा क़याम भी हिजाब मेरा सुजूद भी हिजाब, अक्लो दिलो निगाह का मुर्शिद अव्वली है इश्क,
عشق نہ ہو تو شرو دین بت قضائے تصورات صدق خلیل بھی عیش اور صبر حسین بھی عیش مارکائے وجود میں بدر و حنین اٹھو یارا نماز پڑھیا کرو مسیتاں تنگ ہو جان اے مسجد اور پلاٹ ایک لینا پوے اتنے نمازی آ جا تسی جتن اے دوڑا دو دیتا پاکستان تبدیلی آ جان نماز اینج پابندی نال پڑھنی ملک الموت بھی آوے نے کہا جناب ٹھہریے نماز کا ٹائم ہے نماز تو پڑھنے دیں کیوں جی قبر جاؤ تے کرو جی ہونے پڑھ کے آیا تے مر کے پہنچا ہوں اس دن نماز کے بعد نماز نہیں چھڑنی چلے کیڑا جاڑی پریشانی یار تو نماز اس دن پڑھنی پھر جس دن اکھ بند ہونے تے آئی اس دن پھر کی جاگیا تے کی جاگیا اس دن کی جاگیا دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ افسوس کے بعد مرنے کی آئی حیا مجھے اس دن لوگ اس دن تیرا دل کرنا ہے میں کیا حیا آئی اس دن آج کرو اٹھو جناب پرا سٹو پڑھا نماز پڑھنی ہو جناب اٹھو چلے نماز پڑھیے جناب کام نو کا وڑا پر بڑی ہو گئی دکان نو شٹر تلے کر دیو انہوں نے کہا شٹرا اور تو رازے کے میں اس وال جا رہا ہوں جناب واللہ خیر الرازے کے چل پھر ہے کوئی کام کرو یار کوئی کام کرو بدلو اپنے آپ نے بس اسی تقریرہ کر کے پتہ نہیں کتنی زندگی ہے تو کم از کم کوئی ساڑی تقریر تو اثر تے لو نوجوانوں نہ مسیتاں بھر جان دنیا تے تبدیلی دے اثار آ جانے کیوں جی یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے ہزار سجدوں سے بھی آدمی کو دیتا ہے نجات یہ تو موضوع میں بہت سارے چھیڑ دیتے ہیں نماز آج تو بعد نہیں چھڑنی پتہ ہے غزوہ خندق کے جو حضور دیاں 3 نمازاں رہ گئی ہیں چوتھی نماز حضور نے سرگی ویڑے نال پڑھی 3 نام ملا کے زور بھی حضور دی رہ گئی قضا ہو گئی عصر بھی قضا ہو گئی مغرب بھی قضا ہو گئی اور میرے آقا نے پتہ کتنی جلالی دعا فرمائی حضور نے فرمایا ملا اللہ بیوتہم و قبورہم نارن کما شغلونی عن الصلاۃ الوسطیٰ یا اللہ انہاں دیاں قبراں تے انہاں دے گھر اگ نہ بھر دے انہاں سانو دیگری دی نماز نہیں پڑھن دیتی معمولی ہے حضور نے دعا فرمائی اتنی ڈاڑی تو جیڑا مومن نہیں پڑھدا ہونا حضور تے کی گزرتی ہونی پھر حضور نے سرگی جا کے عشاء دی پہلے 3 نمازاں حضور نے جماعت نال قضا کروائیاں تے ٹھنڈی ہوا چل رہی سی کسے صحابی نے بھی نہیں کہ حضور پانی ٹھنڈا ہے سویرے پڑھ لواں گے دھوپ نکلے گی آج عشاء دی پڑھا دے اور سویرے قضا کر حضور نے اسے ترتیب نال تے حضرت حذیفہ بن یمان فرماندے ہیں اسی پھر بھی سو گئے حضور نماز پڑھتے رہے حذیفہ بن یمان فرماندے ہیں حضور نے چادر بھی مینوں دے دیتی فرمایا تسی اے نال کہندے ہیں حضور نماز پڑھتے رہے میں نال لیٹا رہا حضور دی چادر لے کے حضور نے ادھی چادر مینوں دے دیتی فرمایا تیرے کپڑا کوئی نہیں ہے لے کے سو جا فرماندے ہیں جدو صبح دا ٹائم ہویا حضور نے فرمایا اٹھو بھائی اٹھ صبح دی نماز پڑھی اٹھو کھڑے ہو یار کی کر دے ہو تسی نمازاں پڑھے کرو اے بڑا گلہ ہے ساڑھے تے اس گلے نو دھو دین سننی ٹھیک ہے جی ہاتھ نہیں کھڑے کرنے بالکل اے نہیں بات ہے اللہ دے گھر وچ غلط بیانی نہیں کرنی اپنے دل کو پوچھو بھائی مولانا گل ٹھیک کی تھی تو پھر نماز پڑھنی ہر صورت وچ نماز پڑھنی رہے گا یوں ہی ان کا لو جی پچھلے سال 1.25 گھنٹہ اس باری 1.5 گھنٹہ ہو آج 27 غزوات دے نام لو جی پیر صاحب نے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لو جی اے اچھا کیتا ہے تسی یاد کرا دیتا حضرت امام زین العابدین فرماندے ہیں ساڑھے گھر حضور دے 27 غزوات انج پڑھائے جاندے سن جویں قرآن مجید پڑھایا جاندے سن کنہ دے گھر مولا علی دے گھر اور پڑھاندے خود مولا علی سن لو جی پہلا غزوہ شریف ہاں جی مولا علی دے گھر پہلا غزوہ شریف غزوہ ابوا ویقال لہ ودان اس کو غزوہ ودان بھی کہتے ہیں پھر غزوہ بواد پھر غزوہ صفوان وہی بدر الاولیٰ لطلب قرز بن جابر اے لمبی تفصیل ہے ثم غزوۃ العشیرہ ثم غزوہ بدر الکبریٰ پھر جڑا جنگ بدر ہوئی اس تو پہلے اتنے ہو چکے سن ثم غزوہ بنی سلیم اور ثم غزوہ سویق ثم غزوہ غطفان ثم ذی کرد اور ثم غزوہ بنی کینوقا ثم غزوہ اود ثم غزوہ حمراء الاسد ثم غزوہ بنو نذیر ثم غزوہ بدرۃ الاخیرہ بدر جو نہ کیسی آئندہ سالہ سی پھر آنا ہے حضور تشریف لے گئے سن وہ نہیں سنائے اچھا جی وہی غزوۃ موعد وہی غزوہ دومۃ الجندل غزوہ بنی مستلق وہی المریسی اس کو مریسی بھی کہتے ہیں ثم غزوہ خندق
ثم غزوہ بنی قریظہ، ثم غزوہ بنی لحیان، ثم غزوہ حدیبیہ، ثم غزوہ ذی قرد. یہ پیچھے ہو چکیا نہیں، وہ دوسرا ہے او ذی امرے، اتھے میں وہ پڑھ دیتا سی ذی قرد، اتھے ذی امرے، اے ذی قرد ہے. ثم غزوہ خیبر، ثم غزوہ ذات الرقاع. صحابہ دے جتیاں کوئی نہیں پھٹ گئیاں سن تے پھر صحابہ کپڑے ٹاکیاں اپنے پیراں نال بنیاں سن. رقاع ان کہندے ٹکڑے کپڑے دے ٹکڑے، زخمی ہو گئے پیر. ہاں اچھا جی. ثم غزوہ عمرۃ القضاء، ثم غزوہ فتح مکہ، ثم غزوہ حنین، ثم غزوہ فتح طائف، ثم غزوہ تبوک. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ. یا اللہ انہاں غزویں دی برکت ہے اسی صرف نہ لے تے تیرے محبوب دے غلاماں جڑے کارنامے تے انہاں دی دھول دی برکت نہ امت مسلمہ نو غیرت عطا فرما. آمین. انہاں دے اندر جذبہ جہاد اور اے تمام لٹے ہوئے ملکاں نو واپس لون تے امن تے سکون قائم کرن انہاں غزویں دی گرد و غبار دی برکت نال. لبیک